جناب والا سرکار نے ہر حوالے دے نال کسی نے جو بھی منگیا ہے، کسی نے جو بھی کہہ لیا، اللہ دے نبی نے مسکرا کے جواب عطا فرمایا۔ کسے گالیاں دیتیاں نے، پتھر مارے نے، ذرا ویکھتے سینا ہر بندہ جان رہا ہے اللہ دے نبی نو جناب والا کئی مقامات تے پتھراں دے نال لو لوہان بھی کیتا گیا ہے۔ سرکار جناب والا جدو طائف دیاں وادیاں دے اندر اللہ دے نبی اللہ دا پیغام لے کے جاندے رہنا، کملی والے دے پیچھے شرارتی تے اوباش قسم دے بدماش قسم دے لڑکیاں نو لگا دیتا جاندا ہے۔ اونا دے ہاتھ دے اندر پتھر نے، اللہ دے نبی نو نالے پتھر مار دے نے، نالے مجنو کہہ کے بلا دے نے۔ سرکار نالے اونا دے پتھراں دا درد برداشت کر دے نے، نالے مسکرا کے اونا واسطے دعاواں کر دے نے۔ اتنے پتھر مارے گئے نے، اتنے پتھر مارے گئے نے، اللہ اکبر کبیرہ میرے کملی والے دا سر مبارک لو لوہان ہو گیا ہے، اللہ دے نبی دا جسم مبارک لو لوہان ہو گیا ہے، حتیٰ کہ کملی والے دے نالین مبارک خون دے نال بھر جا دے رہے۔ کملی والے ایک باغ دے اندر جا کے تھوڑی دیر آرام کرن واسطے رک دے نے، ایدر جبریل آ دے نے، آکے کہہ دے نے سونے تیرا رب پیا فرمادا ہے، تیرا اللہ پیا فرمادا ہے، تسا میری خاطر اتنی تکلیفاں برداشت پہ کر دے ہو، تسی میری خاطر اتنے پتھر پہ کھا دے ہو، اے میں یا رسول اللہ پیا فرمادا ہے تسا حکم دے وہ تے دعا پہاڑاں نو ملا دے وا، انہاں نو نستو نابود کر دے وا، تسا حکم دے وہ تے طوفان دے نال بستی دی بستی اجاڑ دے وا، تسا حکم دے وہ تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو اٹھا کے آسماناں وال زمین وال پلٹا دے وا، انہاں نو تباہ و برباد کر دے وا۔ آویخنا اللہ نے تیرے میرے نبی نو کتنا اللہ کردار دا مالک بنایا ہے، کتنی اللہ شانات فرمایا ہے۔ اللہ دے نبی فرما دے جبریل نا اینا میرے تکلیف دیتی ہے کوئی گل نہیں، میں محمد برداشت پیا کرنا وا، میں دعا کرنا اینا دے بارے۔ اللہ اے میں نو جان دے نہیں، اللہ اینا نو میری پہچان عطا فرما دے، انہاں نو میری پہچان عطا فرما، اللہ انہاں دیاں نسلاں دے وچوں دیندار لوگ عطا فرما۔ اللہ اکبر کبیرہ اتنا اعلیٰ کردار عطا فرمایا ہے جناب والا۔ کئی مقامات کملی والے جناب والا ایک مرتبہ عتیم کعبہ دے اندر سرکار نوافل ادا پہ کر دینے، سجدے دی حالت دے اندر میرے نبی نے پشت مبارک دے اٹھا دیاں گندیاں بھریاں اوجریاں رکھیاں گئیاں نے، اللہ دے نبی دی گردن مبارک دے اندر رسی تے چادر ڈال کے کھینچیا گیا ہے، لیکن مجالے اللہ دے نبی نے کسے واسطے بد دعا نہیں کی تھی، جدوں بھی کی تھی ہے دعا فرمائی ہے۔ تا کر کے تے اسی کہہ لیا، تا کر کے اسی کہنے کہ کدی منگیا دعا سیاراں دے وچ کدی روندا رہیا بے کے غاراں دے وچ کدی منگیا دعا سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ ساری زندگی او سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو منادا رہیا۔ کوئی پتھر مارے، کوئی گالیاں دے وے، بلکہ ایک اور شاعر بولے او کی کہندہ ہے، سبحان اللہ کو وہ میں عرض کراں، او کہندہ ہے کوئی باویں پتھر مارے باویں کوئی گالیاں دے وے، کوئی باویں پتھر مارے کوئی باویں گالیاں دے وے، دعا دینیا سب نو اے عادت مصطفیٰ دی، اے دعا دینیا سب نو اے عادت مصطفیٰ دی۔
سرکار نو جس نے جس حوالے دے نال کوئی پیش آیا ہے اللہ دے نبی نے دعائیں عطا فرمائیاں نے. آخری گل اس تو بعد بھائی نے آکھیا ماں دے حوالے دے نال کوئی چند گلاں میں عرض کراں گا. کملی والے نے جدو آخری خطبہ ارشاد فرمایا نا علماء تشریف فرمانے جدو پیغام آ گیا آخری وقت آ گیا میں زیادہ وضاحت دے اندر نہیں جاندا آخری ویلا آ گیا بڑا عشق والا واقعہ ہے اے میں نو فرمائش ہوئی حکم ہویا تو میں عرض کر رہا کہ جدو کملی والے نے آخری خطبہ ارشاد فرمایا اللہ دے نبی ممبر تے تشریف لے آئے ممبر تے تشریف لے آکے جدو جناب جبریل امین علیہ السلام نے سرکار دی بارگاہ دے اندر آکے اللہ دا پیغام سنایا کہ سونے آن آخری ویلا آ گیا ہے دنیا تو جان دا ویلا آ گیا ہے جی ظاہری پردہ کرن دا ویلا آ گیا ہے تو سرکار مسجد نبوی دے اندر تشریف لے آئے سرکار میدان دے اندر تشریف لے آئے ممبر تے تشریف لے آئے ممبر تے تشریف لے آکے کملی والے نے خطبہ ارشاد فرمایا اللہ دے نبی نے فرمایا کہ لگ دے جان دا ویلا آ گیا ہے توڑے چو جدائی دا ویلا آ گیا ہے بچھڑن دا ویلا آ گیا ہے لہذا میں محمد اعلان کرنا اگر کسے دا کوئی میرے نال لین دین ہوئے تے آج اپنا پورا کر لو کننا دکھی جا اعلان ہے جدو صحابہ نے سنے ہونے تے مجمع دے اندر حال کی ہونے عالم کی ہونے عباس بھائی میں کہنا تصور دے نال بندہ سوچے او صحابہ جڑے راتا نبی نوے کے جناب والا گزار دینے جنہ دا پورا دن کملی والے دا چہرہ ویندیاں گزر جادا ہے جنہ نو دکھ اللہ دے نبی دا چہرہ وین کے بھول جاندے نے جنہ نو سکھ ملے کملی والے دی بارگاہ دے اندر آکے نے اونا دا جناب والا حالت کی ہوئی ہونی ہے میں کہنا جناب ابو بکر صدیق پاک دا عالم کی ہونا ہے جناب عمر بن خطاب دی حالت کی ہونی ہے جناب عثمان غنی دی نورین آپ دی کیفیت کی ہونی ہے حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی آپ دا حال کی ہونا ہے حضرت بلال حبشی دی کیفیت کی ہونی ہے اونا صحابہ اکرام دی کیفیت کی ہونی ہے جدو اللہ دے نبی نے فرمایا لوگوں میں ٹر چلے آجے لوگوں میں ٹر چلے آجے آج میرے کولو کسے نے حساب لینے تے لے لوے آج میرے کولو کسے نے کوئی بدلہ لینے تے لے لوے آج میرے کولو کسے نے کوئی لین دین کرنا ہے تے کر لوے اللہ اکبر کبیرہ اے اوکھا جیا وے لائے کونے نو سمجھے کوٹ مٹھن دے تاجدار بولے نے بابا فرید بولے نے آپ فرمانے لے اچھیاں لمیاں لال کھجورا اچھیاں لمیاں لال کھجورا آتے لمیاں آتے پتر جنا دے ساتھ جس دم نال پریت ساڑی سانو دم نظر نایا سنج مسنجیاں آج گلیاں دی سن آتے بیڑا کھامن آئے غلام فریدہ اوتھے کی وسڑا غلام فریدہ فریدہ تھے کی وسڑا اوہ جتھے یار نظر نہ آیا